بارگاہ دے اندر درود پاک دا نظرانہ پیش کرن تو بعد معزز سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کل شریف دی اے محفل پاک جس دے وچ تھوان تے میں حاضری دی سعادت نصیب ہو رہی ہے، برادرم محمد سکندر صاحب اور حافظ محمد قاسم صاحب دے والد محترم دے سال ثواب واسطے منعقد ہے۔ اللہ تبارک و تعالی اس حاضری دے تو فعل مرحوم دی قبر نو جنت دے باغاں وچوں ایک باغ بنائے اور اللہ کریم انہاں دی آخرت دیاں ساری منزلاں آسان فرمائے۔ میں چند گلاں تواڈے سامنے اس حوالے نال عرض کرنی ہیں کہ اللہ تعالیٰ نے اپنے بندے نو انسان نو بے شمار نعمتوں تو نوازیا، سر تو لے کے پیر تک جسم دا ایک حصہ اللہ تعالیٰ دی ایک ایسی نعمت ہے جس دا بدلہ دنیا دی کوئی قیمت ادا نہیں کر سکتی۔ بندے دا دند بھی ٹوٹ جائے نا، یہ بھی بازاری لاؤنا پوے تو لکھاں روپیہ دے اتے لگ جاندے، ہڈی ٹوٹ جاوے تو لکھاں روپیہ دے اتے لگ جاندہ۔ بہرحال اللہ دیاں مفت دیاں دیتیاں ہوئیاں بے شمار نعمتاں جنہ دے بارے رب نے فرمایا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ تُساں رب دی کس نعمت نو جھٹلے سو، کس نعمت دا انکار کرے سو۔ اللہ نے ڈھیر ساریاں نعمتاں دیتیاں، ساریاں نعمتاں تو وڈی نعمت جڑی حضور دے صدقے سانو ملی وہ ایمان علی نعمت ہے۔ کیڑی نعمت ہے؟ ایمان علی وہ نعمت ہے جس دے صدقے دے نال اللہ دنیا تے بھی بندے نو سنبھالدا، اگلے جہان وچ بھی بندے نو سنبھال لیندا، دنیا تے بھی عزت عطا فرماندا، اگلے جہان وچ بھی عزت عطا فرماندا۔ مرنا ویکھ لو ہر انسان نے ہے، جانور بھی مر جاندے، ڈنگر بھی مر جاندے، لیکن جیڑی موت مسلمان نو اللہ عطا فرماندا ایسی موت دنیا جہان وچ کتھائیں بھی نظر نہیں آندی۔ جس سینے دے وچ اللہ نے ایمان دی دولت رکھی، جنہوں ایمان نصیب ہو گیا، او دا مرنا بھی دوسرے بندیاں تو جدا گانا ہوندا۔ اکھاں بند ہو گئیاں، جسم وچ روح نکلن لگئی، لوگاں سمجھیا کہ بے جان ہو گیا، کسے کھاتے دا نہیں رہ گیا، کسے کم دا نہیں رہ گیا، لیکن سینے چ ایمان ہا تے رب دی نگاہ چ دا مقام کیے کہ اللہ فرماندا مر گیا بے شک ہے لیکن انہوں غسل دیو۔ میت غسلا کے دفنان دیو نا، غسل دیو۔ غسل دین واسطے علماء بیٹھے ہیں، شریعت دا مسئلہ ہے کہ جس پانی نال غسل دیو اس پانی چ بیری دے پتر سٹ کے پانی نو ابال کے پھر ٹھنڈیا کر کے اس دے نال میت نو غسل دیو۔ سوچن دی گل اے وے بھئی بیری دے پتر کیوں سٹینے؟ حکیم لوگ دس دین کہ جس پانی چ بیری دے پتر سٹے ہوئے ہوئے او پانی جسم تو مال خوب لہندا، جسم نو خوب صاف کرندا۔ میں تواڈے کول پوچھدا سمجھدار بھرا بیٹھے ہو کہ ملاں لاہ کے جسم صاف کر کے اگاں ونجن دی کیڑی ضرورت ہے؟ اتھے کیڑے بنگلے چ بہنا؟ آس پاس ہر پاسے مٹی، اتے بھی مٹی تھلے بھی مٹی، جانا مٹی چے تے نوا دھوا کے لے جان دا مقصد کے وے قدرت دی آواز آنی، تسی صرف مٹی ویکھ رہے ہو، میں سینے چ ایمان دی دولت ویکھ رہا ہوں۔ رب نے سینے چ ایمان رکھیا، اس واسطے عزت نال انہوں لے کے جاؤ تے عزت نال انہوں دفنا کے آؤ۔ پہلے نواؤ صاف پانی نال، جسم نو اچھی طرح صاف کرو، نوان تو بعد فرمایا کفن دیو۔ کیڑے رنگ دا؟ کیڑے رنگ دا؟ سفید رنگ دا کفن دیو۔ غریب بیچارہ ساری زندگی ہو سکتا مزدوری کیتی ہوئے، دکھاں والی زندگی گزاری ہوئے، اوکھی زندگی گزار کے جا رہا، ہو سکتا ساری زندگی کدے چٹا کپڑا پانا نصیب نہیں ہویا، لیکن مویا تے رب دا دین آکھدا انہوں چٹے رنگ دا کفن دیو۔ باویں جیڈا بھی غریب انہوں چٹے رنگ دا کفن دیو۔ تساں آپ سمجھدار ہو، جٹ حل وانے ہوئے تو سفید چٹے رنگ دا لٹھے دا سوٹ پا کے جا کے حل ویسے، مٹی آلے رنگ دے کپڑے پیسے، گرد تے مٹی آلے راہ تے جانا ہوئے تے لوگاں سفر بھی کرنا ہوئے تے مٹی آلے کپڑے پا کے جانے کہ گندے ہو جاسے۔ ایس بندے تے جانا ہی قبر ہے جتھے تھلے بھی مٹی، اتے بھی مٹی، سجے بھی مٹی، کھبے بھی مٹی، سر آلے پاسے بھی مٹی تے پیراں آلے پاسے بھی مٹی۔ یا اللہ چٹے رنگ دا کفن کیوں دے ویے؟ فرمایا مٹی نو تساں ویکھ دے پے ہو، میں سینے تے نور ایمان نو ویکھدا پیا۔ تساں مٹیاں نہ ویکھو، وہ مٹیاں سنبھالنا میرا کام ہے۔ تواڈیاں اکھاں دے سامنے مٹی ہے، قبر جان تے دیو مٹی نہ راسی، وہ جنت دا باغ بن جاسی۔ ایمان نے کتنی عزتاں دیتیاں، چٹے رنگ دا کفن پوایا،
پھر کافور ملو دے جسم تے، جڑے جڑے جسم دے حصے سجدہ کریندے رہ گئے انہاں جاگاں دے اتے کافور ملو، متھے تے بھی ملو، ہتھاں تے بھی ملو، گوڑیاں تے بھی ملو، پیراں تے بھی ملو۔ یا اللہ خشبوواں لوا کے بھیجن دا کے مقصد؟ خشبوواں لان دی کیڑی ضرورت ہے؟ کیڑا شادی دے فنکشن تے پہ جاندا؟ قبر نوں تا بند انج کر دیتا جانا کہ ایک جیت بھی خالی، ویکھن والے ویکھ دیں آکھ دیں یار اس پاسوں جیت رہ گئی اتھے ہی مٹی لاؤ، اتھوں جیت رہ گئی اتھے ہی مٹی لاؤ، اینو خشبوواں لوان دی کیا ضرورت ہے؟ رب فرماندا نوایا بھی انہیں، کفنایا بھی انہیں، خشبوواں بھی لاؤ کہ ایمان دی دولت لے کے جا رہا قبر ایک جاسی تے میرے یار دا دیدار نصیب ہو سی۔ اے ملاقات کرنی اس رب دے رسول دے نال تے رب دے یار دے نال ملاقات کرنی تے سج دھج کے جا رہا ہوئے، عزتاں دے نال جا رہے ہوئے، احترام دے نال جا رہے ہوئے۔ اللہ نے فرمایا خشبوواں لاؤ تے خشبوواں لا کے انہوں قبر لے کے جاؤ۔ خشبو بھی لگ گئی، کفن بھی لگ گیا، نوا بھی لیا۔ جدوں چارپائی چکن دی واری آندی کتنے بندے چک دے ہو؟ دوواں کولو نہیں چکیندا، دو بھی تو چک سکتے ہیں۔ گھر چی ایک کمرے چو چارپائی کٹ کے دوے کمرے چ رکھ دے کوئی نہ رکھ دے۔ یہ باری چارپائی ہوئے تو بندہ چھوٹے چھوٹے ہوئے تو دو بندے پھڑ لینا، یہ وڈیرا ہوئے تو کلی بھی چاہ لینا ہوندا۔ جو تے بندہ ستا پیا تو دو بندے آرام نال چاہ سکتے ہیں کہ نہیں چاہ سکتے؟ پھر چار بندیاں کولو کیوں چوایا؟ دوہاں بندیاں چانی تے ایتھے گوڈیاں دے برابر ہونی ہے۔ رب نے فرمایا چار چاہو تے نیویں کر کے نہ لے ونجیا، سراں دے برابر کر کے لے کے ونجیا۔ آج مومن دی عزتاں دا دہاڑا لوگاں دی نگاہ وچ مٹ رہا، رب انہوں لاڑا بنا کے لے کے جا رہا۔ فرمایا موڈیاں دے برابر لے کے چلو، کندیاں دے برابر لے کے چل دے ہو نہیں۔ پھر جنہ چاراں گھارے چو منجی چکی اوہ چار جنازگاہ تک لے کے ویندے، بولو چار چار قدمہ تو بعد، دادا قدمہ تو بعد تھوڑے تھوڑے پیر چل کے نواں بندہ آ جاندا، وہ بھی ہاتھ لویندا، وہ بھی موڈا دیندا، وہ بھی چکدا۔ پتہ نہیں کتنے بندے چینج ہونے ان قبرستان جاندیاں تک، جنہ صرف دنیا پڑھی تے دنیا ویکھی، انہاں جدوں جنازے دے کندھے بدل دے ویکھے انہاں آکھیا میں تے مرن تو پچھے بھی لوگاں دے سرے تے بوجھ آ، مجھے لوگ کندھا بدل بدل کے مینوں چاہ رہے سے۔ لیکن جدوں شریعت پڑھی تے شریعت آدھی او بد نصیبہ اے نہ سمجھ کہ بوجھ سمجھ کے تیرے جنازے دی منجی نو کندھا بدل کے چاہ رہے ہیں۔ فرمایا بوجھ سمجھ کے نہیں، اے رب دی شریعت پڑھ تو پتہ چل سی ثواب سمجھ کے کندھا بدل کے چاہ رہے ہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ جیڑا بندہ جنازے دی منجی نال 40 قدم چل سی رب دے گناہ معاف فرما دے سی۔ مرن تو پچھے انہوں عزتاں کتنیاں مل رہی ہیں کہ جیڑا دی منجی دے نال جا رہا رب انہوں بھی عزتاں عطا فرما رہے ہیں۔ کندھے بدل بدل کے، موڈے بدل بدل کے، بندے بدل بدل کے چارپائی گئی، اپڑ گئے کتھے جنازگاہ دے وچ، کتھے رکھ دیو چارپائی پچھاوڑے یا آگے؟ کوئی پیر طریقت آ جاوے جنازہ پڑھان، کوئی بہت بڑا شیخ الحدیث، بہت بڑا مفسر، بہت بڑا علامہ، بہت بڑا شیخ آ جاوے، کسی نو حق ہے کہ جنازے دی چارپائی تو اگے کھلوے؟ بولو سارے پیچھا کھلو سن کے نہیں؟ آج رب نے کتنی عزتاں دیتی ہیں، بھاویں میت کسی غریب دی ہے تے بھاویں کسی امیر دی ہے، بھاویں کسی مزدور دی ہے تے بھاویں کسی وزیر دی ہے۔ رب نے آج عزتاں کتنی عطا فرمائیاں، فرمایا ایس جا تے عزت ایس دی کرنی۔ جنازے دی چارپائی اگے رکھ، باقی سارے پچھے ہو کے کھلو۔ ہن نماز پڑھنی ہے کدی رب دی، جنازہ گھر رکھ کے تے جنازگاہ تے ساری برادری بن کے تے منہ کعبے ال کر کے تے نیتاں کر کے جنازہ پڑھ لو، ہو ویسے؟ وہ بولو یا اللہ نماز تیری ہے، نیت کر بیٹھے ہیں تے کعبے ال منہ بھی کیتی کھلوتے ہیں، ہو جاوے۔ فرمایا آج صرف نماز مقصود نہیں، بندہ مومن دا پروٹوکول مقصود ہے۔ اور میت دی چارپائی لے آ کے سامنے رکھو، منہ قبلے ال کرو تے درمیان وچ میت دی چارپائی ہوے، ہن جنازہ پڑھسو تے رب تہاڈا جنازہ قبول فرما سکدا۔ عزت ملی کہ نہیں ملی؟ مرن تو پچھے بھی اللہ عزتاں دتیاں، کدے صدقے نال ملیاں؟ ایمان دے صدقہ۔ تے ایمان ملیا کدے صدقے نال؟ سونے نبی دے صدقے دے نال۔ اللہ نے کتنی عزت عطا فرما دیتیاں۔ دنیا دے مذہباں دا مطالعہ کر کے ویکھ لو، کسی ہور مذہب وچ مرن والے دی اتنی عزت نہیں ہوندی جتنی عزت اسلام نے مرن والے نوں عطا فرمائی۔
چارپائی سامنے پئی ہے، امام صاحب جنازہ پڑھان والے جنازہ پڑھان تو پہلے مقتدیاں نو نیتاں شیعتاں دس ایسن لوگ بھلے ودے ہونے نا بلائی ودے ہونے تو انہوں نے یاد کران والے سے دس بھئی نماز جنازہ کیویں پڑھنا کہ چار تکبیراں ٹوٹل جنازہ کتنیاں تکبیراں تے ہو گیا کتنیاں عبادت کی دی ہے کی دی اللہ کی دی عبادت ہے چار تکبیراں چاہیے تے سی ساری دیاں ساری او دے نامے دی ہونی اس کریم دا کرم ویکھو پہلی تکبیر پڑھی تے فرمایا میرے واسطے ثنا پڑھ چھوڑ ایک تکبیر دی ثنا دی ہے سبحانک اللہم پڑھیا سی تے فرمایا ثنا واسطے اللہ تعالیٰ دے تے درود واسطے صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ساریاں نعمتاں دین والی او ذات ہے تے ونڈن والے سرکار دی ذات ہے پہلے اودی ثنا کرو پھر سونے دے دربار وچ درود پڑھو عبادت رب دی آئی اینا دو جاگاں تے تو کوئی اعتراض نہیں کہ اللہ دی ثنا بھی ہو گئی رسول اللہ دی بارگاہ درود ہی ہو گیا گل ایتھے آئی جلے گل تری تکبیر دی آئی کہ اس لئے فرمایا آکھو دعا واسطے کمال نہیں کر چھوڑیا رب نے کرم نوازی دے وچ کتنی مہربانی فرمائی عبادت اس دی ہے جتھے اپنی ثنا کرائی اس جس جاہتے اپنے نبی تے درود پڑھائے اس اپنی عبادت دے وچ اسی جاہتے نالی بندہ مومن واسطے دعا بھی کرا چھڑی فرمایا بھاوے عبادت میرے نامے دی لیکن اس عبادت دا ایک حصہ مختص کر چھوڑو اس بندہ مومن دی خاطر جے ساری زندگی ایمان تے گزاری آج مویا بھی ایمان تے پیا ایک تکبیر تے ایک تکبیر دا حصہ مختص اس خالصتاً میت دے واسطے کر چھوڑو انج پڑھ چھو تو تاں جنازہ قبول ہو سی یہ دعا نہ پڑھی تو جنازہ کوئی نہ قبول ہو سی اس واسطے اللہ نے مرن تو پچھے بھی اس طرح رکھیاں کہ نہیں رکھی اور ذرا میں او دعا بھی توڑے نال مل کے سنا لے ماں تے پھر ویکھو اللہ اس طرح کتنیاں رکھیاں دے ویچ جس لئے دعا پڑھ دے ہو تری تکبیر تو بعد آندھی ہو سی تو ان دعا اللہم اغفر لے ایتھے رک بن گئے اللہم اغفر لے حینا یا اللہ ساڑھے جیوندیاں نو بخش دے کہ ترجمہ یا اللہ ساڑھے سوال تو ہویا نا منگ دے کدے واسطے پہ آسے دعا رکھی کس واسطے آئی کہ منگی صاحب تو پہلے کس واسطے یہ تو دنیا داری والا انداز ہو گیا نا لوگ کیا دن ہر کوئی اپنے ڈیڑھ تے ہاتھ مرے اندر پڑھیں جنازہ گئے کھلوتے ہوتے سب تو پہلے اپنے واسطے کیوں پہ دعا کریں دے ہو میرے استاد محترم حضور اشرف العلماء غزالی زمان راضی دوران حضرت علامہ محمد اشرف سیالوی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے ہوندے سن بھئی اپنے ڈیڑھ تے ہاتھ نہیں ماریا اپنے واسطے بھی دعا کی تھی تے فائدہ میت دا سوچیا کیوں پہلے اکساں کہ یا اللہ جیوندیاں نو بخش اے جڑے آئے کھلوتے نے نان بخش دے جلے بخشی ویسن تے بخشیتی ہوئی زبان دے نال آسن و میتنا یا اللہ ساڑھے مرن والے نو بھی بخش تے بخشی ہوئی زبان چو دعا نکل سی تے رب رد نہ کرے سی رب قبول فرما لے سی اس واسطے فرمایا پہلے آکھو اللہ مغفر لے تے پھر آکھو اپنے فائدے واسطے نہیں اسی اپنے آپ دا ذکر پہلے کیتا اے بھی میت دی بخشش واسطے کہ یا اللہ پہلے سن بخش ساڑھا منہ ہی ہو جا بن جاوے کہ بخشوئے منہ دے نال اسی دعا کرانگے نا یا اللہ میت نو بھی بخش پھر وہ دعا رد اللہ قبول فرماسی تے مردے دی بھی جیوندے بھی بخشی گئے موئے بھی بخشی گئے اگاں کی آکھ دو بولو وشاہدنا اگے وغائبنا یا اللہ جڑے ایتھے آئے انہاں بھی وغائبنا جڑے کوئی نہیں آئے یا اللہ انہاں بھی بخش دے جڑے نہیں آئے یا اللہ بول دے جاؤ ہو سکتا دعا قبول ہو جاوے یا اللہ جڑے آئے انہاں بھی بخش جڑے نہیں آئے یا اللہ جنازے تے برادری دا کوئی قریبی بندہ نہ پڑھ سکے ساڑھی برادریاں رواج ہونا لوکی ناراض ہو جانے تے ناراضگیاں کئی مہینے تک جاری رہنیاں سالاں تک جاری رہنیاں برادری تک کڑویتی کھلوتی رب کرم نوازی کتنی کرائی کھلوتا اللہ فرماندہ منگو دعا جڑے آئے انہاں نو بھی بخش جڑے نہیں آئے یا اللہ انہاں نو بھی بخش جڑے آئے انہاں نو بھی بخش جڑے نہیں آئے اگے کی پڑھ دیو بولو وصغیرنا کی مطلب
یا اللہ ساڈے چھوٹیاں نو بھی بخش، یا اللہ ساڈے وڈیاں نو بھی بخش۔ جنازے درمیانی عمر دے لوگ جانے جڑے بہتے بڈھے ہو گئے ٹور نہیں سکتے، جنازے پہنچ سکتے، گھر چ رہ جانے، دعاواں تو ٹھیک کے کردے رہندے ہو سن، ٹور نہیں سکتا بیچارہ، مسیتی بھی نہیں جا سکتا، وہ جنازے تے کیویں جا سکتا؟ وہ گھر بیٹھا، جڑے بہتے چھوٹے بال ہیں وہ بھی گھر چ بیٹھے ہیں۔ اللہ فرمایا بھاویں نہیں آئے، کوئی بڑھاپے دی وجہ تو نہیں آ سکیا تے کوئی بچپنے دی وجہ تو نہیں آ سکیا، منگو دعا، یا اللہ ساڈے بالاں نو بھی بخش، یا اللہ ساڈے بزرگاں نو بھی بخش، وصغیرنا وصغیرنا، یا اللہ چھوٹیاں نو بھی بخش، یا اللہ اگے پڑھو، وذاکرنا و، یا اللہ جڑے مردن انہاں نو بھی بخش، جڑیاں بیبیاں انہاں نو بھی بخش، یا اللہ جڑے مردن بیبیاں تو جنازے ہی نہیں نہ جا سکتے، غلط رواج ہے، پچھو پچھو ٹور پونیاں بے پردگی ہوندی، لیکن جنازہ پڑھن دی اجازت انہاں تو کوئی نہیں، انہاں تو نہیں نہ پڑھنا، مرداں جنازہ پڑھنا، بیبیاں گھر ہیں، ٹھیک ہے، شاہد نہ دے وچ مرد تا آ گئے جڑے آئے کھلوتے ہیں، تے یا اللہ مرداں نو بھی بخش دے تے بیبیاں گھر بیٹھیاں، یا اللہ انہاں نو بھی بخش دے۔ سارے دی بخشش کرائی کھلوتا کون؟ جان اللہ، احسان چھوڑ گیا کہ کوئی نہ چھوڑ گیا؟ اج اودے صدقے سارے دے واسطے دعائے مغفرت ہوئی کہ نہیں ہوئی؟ جتھے اودے واسطے دعا ہوئی اتھے اساں سارے واسطے دعا ہوئی۔ اے تساں سارے بیٹھے ہو جڑے گھراں وچ بیٹھے مائیاں بہناں بیٹھیاں، سارے واسطے جان والے دعا کروائی کہ نہیں؟ اودے صدقے سب واسطے دعا ہوئی کہ نہیں؟ لوکی پوچھتے ہیں تریے دیہڑے کیوں کٹھے ہوئے بیٹھے ہو، ستویں دیہڑے کیوں کٹھے ہوئے بیٹھے ہو، 40ویں دیہڑے کیوں کٹھے ہوئے بیٹھے ہو، بہ کے دعاواں کیوں پہ کر دیو؟ یار جان اللہ ساڈے سراں تے احسان ہی اتنے چھوڑ گیا، آپ تے جاندہ پیا ہا تے ساڈے واسطے دعاواں کرائی جاندہ ہا۔ سمجھ آ رہی کوئی نہیں؟ جنازہ پورا ہو گیا، جنازے دے پیچھے دعا وغیرہ منگی اسی، جنازہ پڑھ کے پھر منجی چاہ لینے، کتھے لے جانے؟ قبر دے کول، قبرستان جتھے قبر کھٹی کوئی اتھے جا کے چار پائی رکھ دیتی، توجہ میری طرف رکھنا، قبر دے قریب نیڑے جا کے جس لے منجی رکھ دیتی میت والی، کیڑے پاسوں رکھ دیو؟ شاباش، کیڑے پاسوں؟ لاندے والے پاسوں، منجی دے نال او لگی ہوئی ہونی پھٹڑی جائی، انہوں کھول دیتا جاندہ، انجے نا کھول کے پھر کیا دیں؟ چادراں لاؤ بھائی اپنے سراں تے، اے چادراں لہا کے میت دے تھلوں پوا کے انجے، پھر سجیوں کھبیوں بندے چوک کے تے اے آرام نال میت نوں قبر وچ رکھ سن، انجے ہے کہ نہیں؟ مریا پیا سی جسم میں جان بھی کوئی نہ سو، کسے کام دا نہ آئی، کسے کھاتے دا نہ آئی، لاندے والے پاسوں چار پائی رکھ کے ٹویا کھٹیا پیا ہا، انج دھکا دینے تے سیدھا قبر وچ وجنا ہا سو کہ نہ سو؟ عمر دا کتنا ایسا تساں بھی لگائی بیٹھے ہو تے اساں ہی لگائی بیٹھے ہیں، اے بزرگ حضرات بھی بیٹھے ہیں، چٹیاں داڑیاں والے بیٹھے ہیں، کدی زندگی چ ویکھیا بھائی کسے میت نوں دفن کیتا ہو؟ بولو، چار پائی رکھی تے کسے انج دھکا دے چھوڑے بھائی چلو جاوے قبر ہے، انج ہویا؟ اے کہندا آرڈر ہے بھائی انج کر کے لاؤ، مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دی شریعت دا حکم ہے، ادب نال، تمیز نال، احترام دے نال میت نو چکو تے بڑے پیار دے نال قبر وچ، اتو بزرگ بول رہے انہیں کوئی ہجکا بھی نہ لگے، تھوڑا دھیان رکھیا ہے کوئی اٹ بھی نال نہ ٹچ ہو ونجے، بدن تا بے جان ہا تے اس طرح بدیتیاں کہ نہیں، آرام دے نال قبر وچ لایا، بڑی محبت دے نال آیا، ایک کدو استمر رہیاں اللہ دے دین دے صدقے نال تے اسلام دے صدقے دے نال، قبر وچ میت اتار دیتی گئی، اتارن تو بعد اتنے پتھر رکھ دیں، پوڑ وغیرہ رکھ دیں، مٹی پان لگے تو ہن سارے رشتہ دار کھلوتے ہیں، ایک ایک بک پا کھلوتے، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى، ترے بکاں تو پیسن کے نہیں، کوئی کیڈا ہی رئیس آیا کھلوتا، امیر آیا کھلوتا، بڑا لینڈ لارڈ آیا کھلوتا، جدا تعلق ہویا مٹی دی بک پا کے ویندن کہ نہیں پا کے ویندن، جڑے وڈے وڈے رئیس ہوئے بھاویں وہ کسی نو سلام ہی دینا گوارا نہ کریں ہوئے، لیکن قبر تے مٹی ہتھاں وال پیسن کہ نہ پیسن، اگرچہ بیلچے والے بھی کھلوتے ہونے، کئیاں والے بھی کھلوتے ہونے، تے بیلچے کئیاں دے نال بھی تو کم لیا جا سکتا ہے، سارے واری واری کیوں بکاں پہنن؟ وجہ ہے وے کہ قبر تے مٹی پان والے نو بھی اللہ اجر عطا فرماندا،
جس بک مٹی دے پائے اللہ انہوں بھی برن تو پچھے بھی اجر ملے کہ نہ ملے او دے صدقے سان کچھ لب رہا کہ نہیں لب رہا بیری تیار ہو گئی اے گل اس عنوان دے نال اینڈ تے پہنچی تھوڑی توجہ رکھیا ہے جس لئے ڈھیری تیار ہو گئی قبر دی شکل بن گئی ہن کوئی قبر دے اس ڈھیری تے پیر رکھن لگے علامہ صاحب پھڑ لے سن ہاتھ کے نہیں قاری صاحب کھلوتے ہوئے تو ناپ لے سن ہاتھ کے نہیں اوئے قبر ہے پیر نہ رکھ آکسن کے نہیں مٹی تے پیر رکھن دے سن بولو نا پیر نہ رکھن دے سن جی انہیں دے وچ کوئی او بندہ ہوئے جس قبر نو کھٹیا ہوئے قبر کھٹن آلا جنہوں گور کا نہ دین قبر کھٹن آلا ہوئے تے او قاری صاحب دے گاٹے پہ ونجے بھئی مولوی صاحب ساری دیاڑ اے ہی مٹی تے میں پیران دے ہیٹھ لتاڑی پیران تھلے ہی لتاڑی ساری دیاڑ ہے میرے پیران تھلے آندی رہی اس لئے تسی کتے ستے ہوئے آئے ہون میں کیوں نے پیر رکھن دینے مولوی صاحب کے آکسن اس لئے صرف مٹی ہاں ہون مومن دی قبر بن چکی ہے اور بولیا اس لئے صرف مٹی آئی اس لئے صرف زمین دی مٹی آئی بے شک لتاڑے آپیا لیکن ہون اس مٹی دی نسبت ہو گئی بندہ مومن دے نال خبردار پیر اچھا ہون سمجھدار بیٹھے ہوئے بھی دسو میت کتھے پئی اے قبر ڈوگی کتنی کھٹین دے ہو وڈیرے حضرات دسو کتنی ایک ڈوگی کھٹین دے ہو 5 فٹ تقریباً ہو جانی ڈوگی 5 فٹ قبر ڈوگی پئی آس پاس وٹاں دی قد اوتے پتھر دے کنی 6 فٹ ہوندی لمبی 6 فٹ ہوندی ڈوگی 3-4 اتنی ایک ہو جاندی 4 فٹ ڈونگا تو میت پیا سائیڈاں تو قداں اتے کی ہیں پتھر دے پوڑ ہو گئے یہ پڑیاں پھر اتے جا کے کی پئی کتھے میت تے کتھے مٹی فاصلہ ہے کہ کوئی نہیں کتنا دور دا فاصلہ تے رب اس نسبت دا بھی حیا کرا رہا کہ قبر بن گئی میت دی اس واسطے دے ہوتے پیر ہون حدیث سنو مدینے دے تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمایا جیڑا بندہ اللہ تے ایمان رکھ دا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تے ایمان رکھ دا توجہ رکھنا علامہ صاحب تشریف لے آن اللہ تعالیٰ انہاں دانا قبول فرماوے فرمایا حدیث پاک سنو فرمایا جیڑا بندہ اللہ تے بھی ایمان رکھ دا اللہ دے رسول تے بھی او دیاں راہماں دے ویچ ایک پاسے پہ ہوئیں دہک دے انگارے بکھ دے انگارے کہ دوے پاسے آ جاوے قبر سرکار فرمانے جڑا کلمہ پڑھا نالا اسی انگارے تے پیر رکھنا گوارا کر لے سی مومن دی قبر تے پیر نہ رکھے سی مومن دی قبر تے پیر اے ساڈا دین ہے جس سانو احترام سکھایا کہ دے صدقے نال کہ جڑا دفن ہویا پیا او دے صدقے نال کافر دی میت دے احترام کو نہیں او دی قبر دا کتھوں احترام ہونا اے مومن دے ایمان دے صدقے دے نال اللہ نے قبر دا بھی احترام رکھیا حدیث پاک کے چاندہ میرے محبوب علیہ السلام نے ایک شخص نو ویکھیا قبر دے ہوتے آرک رکھ کے اینج ٹیک لا کے بیٹھا ہویا پیر نہیں رکھی بیٹھا اتے بیٹھا ہویا نہیں صرف آرک رکھ کے اینج ٹیک لا کے بیٹھا ہویا نبی کریم علیہ السلام نے دورو ویکھیا تو فرمایا اے اپنی آرک چک لے اے ٹیک اپنی لا توزے صاحب حاضر قبر فرمایا تیری ٹیک لاون نال قبر والے نو تکلیف ہوندی ہے تے شریعت دی تکلیف گوارا نہیں کر دی شریعت ٹیکاں بھی نہیں لان دے رہی شریعت پیر بھی رکھن کیوں پاویں ادا عمل اودے نال جی وہ جے ہا چنگا ہا برا ہا کلمہ تو پڑھدا ہا رب دے نال جو کرنی فرمایا کرو ہی پردے دے وچ رکھو میں جو ورتا ہے میرے بندے دا معاملہ تے میرا معاملہ تسان کی ہے وچ تہاڈیاں اکھاں تو بھی آرڈر کر دیتا اکھاں سامنے بھی نہیں رکھیا تے نال عزتاں بھی کرائیاں کہ تسی عزتاں کر دے جاؤ او دا احترام کر دے جاؤ انہاں لوگاں دے ہور مذہب ان جنہاں قبراں نو بلڈوز کیتا پتہ نہیں کس دا کلمہ پڑھ دین جنہاں قبراں دے اوتے بلڈوزر چلائے ساڈا دین تے قبر تے پیر بھی نہیں رکھن دیندا قبر تے آرک بھی اے سارا صدقہ کدا ہے عزتاں ملیاں کھلوتیاں اے ایمان دی دولت میں آخر دے ہوتے ایک گل عرض کردہ چلا کہ میں اپنی گل نو ختم کریں دا امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ فرمایا
ایمان دا سرمایہ چونکہ قیمتی بہت ہے تے جیڑا قیمتی ہوئے وہ واسطے ڈکیت بھی ڈھیر سارے ہوندے لٹن والے سرمایہ نو کدی کسی سونا گلی دے وچ رکھیا قیمتی زیادہ آنا جڑا بہتا قیمتی وہ حفاظت بھی بہتی کرنی کوسی اللہ نے ایمان دی دولت عطا فرمائی ہے تو اس ایمان دی دولت نو بچاونا بھی پوسی اس ایمان دی دولت نو ضائع ہون تو بچاونا بھی پوسی اے نہ ہوئے کوئی ڈکیت پہ ونجے جے ڈکیت پہ گئے ڈکیت تاں ہی پوسن جس لئے ساڑی اپنی کوئی نہ کوئی غلطی ہو سی سارے چاندے ہو کہ ایمان سلامت لے کے جائے بزرگ فرمانے سارے تو کامیاب بند ہوئے کہ جس لئے اکھ بند ہوئی دا ایمان سلامت تھا اے زندگی دا کلمہ پڑھنا اپنی جاتے رب کو لو دعا منگی کرو اللہ موت بھی ایمان علی عطا فرما گا سب تو وڈی کامیابی دا راز ہے سب تو وڈی کامیابی ہے کہ موت ہی اللہ تعالیٰ ایمان دے ہوتے نصیب فرمائے جس بندے دی موت ایمان تے ہو گئی نا سمجھ لے وہ بندہ اگاں دا کامیابی ہے اس مہربانی چا کیتی گناہاں دی پوچھ گچھ کوئی نہ کیتی اس تو انجے ہی چلا جا سی جلدی پوچھ گچھ ہو گئی تو بہرحال اخیر تے جنت ویسی ویسی جڑا ایمان تے مر گیا اخیر تے جنت ویسی ویسی اللہ دے رسول تے اللہ دے فضل و کرم دے نال سب تو وڈی کامیابی کی ہے ایمان سلامت لے کے مرنا ڈکیٹاں دے راہ دسدا چلنا تے اپنی گل نو ختم کردا امام جلال الدین سیوطی فرمایا 4 راہواں ایسیاں جنہ راہواں تو ایمان تے ڈکیتی ہوندی تے ایمان برباد ہو جاندا کنیاں راہواں لازمی یاد رکھیا ہے سارے بھرا اگاں ہی سنایا ہے کسی نو ہو سکدا کسی دا فائدہ ہو جاوے کنیاں راہواں بہت قیمتی سرمایہ تے بچاونا اسا سارے دا حق بندا ٹھیک ہے تاکہ بچا کے جاویے تے اگاں کامیاب ہو جاویے انجے نا کنیاں راہواں امام سیوطی فرمانے نے ہن میں نہیں آکھدا پیا فرمایا سب تو پہلی گل جس راہ تو ایمان تے ڈکیت پوسی وہ ہے کہ نماز وچ سستی کرنا نماز وچ جڑا بندہ نماز وچ غفلت کردا فرمایا خطرہ ہے کہ او دا خاتمہ ایمان تے نہ ہوے اللہ معاف ہو سکدا ساری زندگی دا پڑھے ہویا اخیرلے ویلے نصیب کنوں جڑا نماز وچ ہن بول پو سارے جڑا نماز وچ کبھی سستی نہیں کرنی کیوں کیونکہ رب 24 گھنٹے 5 واریں اپنے دربار وچ بلایا جڑا 5 واری نہیں حاضر ہوندا پھر رب نوں دی کیڑی پرواہ رہنی اس واسطے اپنے آپ دا ایمان بچانا تے نماز وچ سستی پہلی راہ یہ ہے کہ نماز وچ سستی کرن والا بندہ موت دے وقت ہو سکدا اونوں کلمہ نصیب دوسرا جرم امام سیوطی فرمانے ماں پیو نوں ستان والا ماں پیو نوں جدی وجہ تو ماں پیو دکھی ہو گیا جدی وجہ تو ماں پیو نوں اذیت پہنچی فرمایا ہو سکدا اس بندے نوں کلمہ مردیاں نصیب نہ ہو گیا اللہ معاف کرے ماں پیو نوں جس بندے ستایا اس آخرت وچ اوکھا ہونا تے دنیا تے اوکھا ہونا ہی ہونا میں مسیتی بیٹھا 4 منٹ تواڈے لین لگا ایک گل دسن لگا میں اپنے ذاتی طور تے پھر بزرگاں کول ایک شخص آیا دم کران واسطے ساڈی بیٹھ گئی تے کتاباں شتاباں پئیاں ہیاں میں نے ویکھیا اس تے اس آکھیا ہے کتاباں کیوں پئیاں تے میں آکھیا ساڈا کم ہی ہے پڑھن پڑھان والا تے اس آکھیا ایک مسئلہ پوچھنا پھر میں آکھیا دسو مسئلہ پوچھن لگا بالکل نیڑے آ کے بیٹھا سچی گل پہ کرے نا میں نے آکھیا آدھا جناب جائیداداں بھی ہیں بنگلیاں بھی ہیں کوٹھیاں بھی ہیں بڑا اچھا کاروبار ہے لکھاں کمائنا کروڑاں پتی ہاں سارا کچھ ہے پر زندگی چ سکون کوئی نہیں زندگی اچھا ہوں علماء بیٹھے سانو کوئی بے سکونی دی گل کرے اسی فٹ پڑ جانا الا بذکر اللہ تطمئن القلوب اللہ دی یاد کر اللہ تینوں سکون دے میں بھی یہی سوچ رہا سا بھائی اے نو دساں لیکن رب نے دے ضمیر دے دروازے کھولے ہوئے انہوں پتہ ہا بے سکونی دی وجہ کے میں جے نہ بولیا تو اس آپ ہی آکھیا بھائی حضور بے سکونی دی وجہ ہے کہ میں اپنی زندگی چ اپنے پیو نو بے سکون رکھیا میری وجہ تو میرے پیو دی زندگی بے سکون ہے میں تنگ کیتا اپنے پیو نو اس وجہ تو میری زندگی بے سکون ہے ہن میں کوئی حل دسو میں فوراً آکھیا میں آکھیا سارے رشتے اپنی جاہ تے ماں پیو والا رشتہ وہ ہوندا بھئی جیڑی بھی غلطی ہو جاوے جدوں اولاد ون کے معافی منگے وہ معاف کر چھڑے نے
تے جا پیو کولو جا کے معافی منگ لے، جی اس معاف کر چھوڑیا تے رب بھی معاف تو کرے سی۔ جدوں میں یہ آکھیا سچی گل پہ دسنا، اس بندے دی ہنجو وہن لگ پئے۔ اس آکھے مولوی صاحب جی جیوندا ہوندا تو میں کدن دی منگ لئی ہوندی، دکھاں چ رولدا پیاں جے پیو مر گیا، فوت ہو گیا، ہن میں کی کراں؟ ہن میرا کی حل ہے؟ سارا کچھ ہون دے باوجود میری زندگی سکون کوئی نہیں۔ جو کچھ میرے علم میں چھا، جو میری سمجھ چھا، میں آکھیا جا پیو دی قبر تے جا کے معافی منگ چا، اللہ تینوں معاف فرما دے۔ وہ اپنی تسلی واسطے بار بار میرے کو پوچھے، وات پوچھے، معاف کر چھڑے سی اللہ۔ میرے ذہن چ یہ گل آئی، میں آکھیا جی معاف نہ کردا ہوندا نا انہیں تے تیرے ذہن چ گل آن ہی نہ دیندا۔ معاف نہ کرنا ہوندا، جنوں اس نہیں نہ کرنا ہوندا وہ ذہن چ خیال ہی نہیں آن دینا معافی دا۔ اے خیال پایا بھی تو اسے نا، جی معاف کرنا ہسو تاں ہی تو پایا اس نا۔ ہن کوشش کر اللہ تینوں معاف فرما دے۔ پہلا جرم کیڑا ہے؟ نماز وچ سستی کرنا، دوسرا ہے ماں پیو نو۔ امام سیوطی فرمانے تریا گناہ ہے کہ کثرت دے نال شراب پینی۔ جڑا بندہ شرابی عادی ہے، خطرہ ہے کہ اس بندے نو کلمہ نہ نصیب ہوئے مرنے ویری، بہت بڑا ناکام ہو کے ویسی۔ تے چوتھا تے آخری جرم جڑا امام سیوطی فرمایا، وہ فرمانے جس بندے دا کام ہے کسی مسلمان برا نو تکلیف دینا، تنگ کرنا، ہتھی کرے، زبانی کرے، کسی بھی طریقے دے نال مسلمان برا نو تنگ کردا، فرمایا اس بندے نو بھی خطرہ اے وے کہ مرد ویری کلمہ نصیب۔ اے چار گناہاں چوں زندگی چ کوشش کرو بچ کے رہو۔ نماز سستی نہیں کرنی، ماں پیو نو ستاونا نہیں ہے، تے تیسرا شراب دے نیڑے بھی نہیں لگنا، تے کوشش کرنی کہ ساڈے وجود کولو کسی مسلمان برا نو تکلیف۔ اے علماء بیٹھن پوچھ کے ویکھو، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی زندگی شریف دا عمل ہا، کدی کدی سرکار ترکھی ترکھی نماز پڑھا دینی، صحابہ پوچھنا یا رسول اللہ آج تے بہتی جلدی نماز پڑھا چھڈی جے، سرکار فرماندے میں نماز پڑھدیاں سمیت بکا الصبی، مینوں نماز پڑھدیاں بچے دے رون دی آواز آ گئی، فحشیت ان تفتتن امہ، تے میں نماز جلدی اس تو پڑھائی کہ دے دی ماں کسی فتنے چ نہ مبتلا ہو گئی، ماں نو تکلیف نہ ہوئے، ان دے بال نو تکلیف نہ ہوئے، سونے نبی نماز ہی جلدی جلدی پڑھا دی، مختصر کر کے نماز پڑھا دیتی۔ اس واسطے زندگی دے وچ اس گل دا بھی خاصا دھیان رکھیا ہے کہ ساڈے وجود کولو کسی مسلمان برا نو تکلیف جے ہو چکی ہوئے تو ہاتھ جوڑ کے معافی منگنے چی شرم، ایتھے شرم بھاویں بے عزت ہو ہی ونجو، اگاں دیاں عزتاں تو لب سے نہیں صحیح نا۔ یہ بھی بے عزتی کوئی نہیں ہوندی، بندہ کسی اپنے تو ماڑے تو ہی معافی مانگ لے، ٹھیک ہے، جڑا دنیا تو رخصت ہو گیا ہوئے، جو کوئی یہ جائی کام ہوئے تو سارے براہمن چاہیدہ خوش دلی دے نال انہوں معاف کر دینا۔ کیونکہ موت اسا سارے تے آنی ہے، یہ آج کسے نو معاف کیتا تے کل کوئی سن بھی معاف کرے سے۔ اس واسطے وڈا کام یہ بھی کیتا کرو کہ مرن والے دے نال جو کچھ چنگی ماڑی ہوئی انہوں دلوں معاف کر چھوڑیا، معاف کر چھوڑے سو تو اللہ تواڈی بھی بھلا کرے سی، تو اس مرن والے دا بھی بھلا فرماسی۔ اللہ دی بارگاہ دعا ہے اللہ